اللہ اکبر اللہ اکبر۔ ساڈے مزدور جنہ چر دو ڈبیاں نہ پھوکن انہاں دی گل ہی نہیں بنتی۔ بولو سگڑ پیتے ہیں اور پسینہ آئے گا؟ میں نے کہا سبحان اللہ، واہ بھائی واہ۔ میں نے اگلے بندہ ہے کہ کہندا مولوی جی سگڑ پینی جائز ہے؟ میں کہا ایک طریقے نہ جائز ہے۔ کہندا کیویں؟ میں نبی پاک نے فرمایا کھان پین والی چیز تے بسم اللہ پڑھ کے کھانا چاہیے، جنہیں گھٹ لاویں انہیں بسم اللہ آندا ہے، انہاں سیاپا کون کرے؟ تے میں تو چھڑ دے۔ نبی پاک نے فرمایا جیڑی چیز کھان پین والی تے کی پڑھنا ہے؟ تے بسم اللہ تسی پڑھنا، روٹی تسی کھانی 190 نیکیاں اللہ نے عطا کر دینی ہیں۔ کنیاں روٹیاں پتر؟ سبحان اللہ، روٹی دے نا دے سبحان اللہ ٹھوکی سبحان اللہ۔ بات ہوئے گا کچھ کھان پین لی کھا لیا؟ یہ پہلے بندے نے جڑے کھا پی کے بیٹھے ہیں، بہترین نان گوشت میرے لیے بھی، میرے لیے چلو پھر میرے بری نہیں بول رہے۔ اللہ تعالی عمر چ برکت فرمائے، نان گوشت کھادا جے اے تے سویرے پتہ لگے گا نان دیاں برکتاں کنیاں ہیں، یہ ہن سویرے پتہ لگے گا۔ تے آن میرے وال گل سمجھانا چاہ رہا سا، پنڈاں دے لوگ بھی نان کھان لگ پے، نہ کھایا کرو۔ اللہ جاندا وے اے نان بھی بڑی امتری چیز ہے، جدوں دے نان چلے نے لیٹریناں ویلیاں ہو گئیاں نے، 5 دن گند بندیاں دے ٹھڈ چ ہی رہندا ہے۔ اللہ نان نہ کھایا کرو، روٹی کھایا کرو، روٹی بولو تے صحیح۔ میں تہاڈی صحت دا بھی سوچنا ہے نا، کیوں جی بھائی عبد الشکور وٹو ہے نا؟ ہاں مینوں وٹو ہی لگا، مچھا تو مینوں وٹو لگا ہے، میں تیوا لا لیا سی۔ اللہ میرے یار دی عمر چ برکت پائے۔ ویرو جننے بیٹھے جے، کیوں بھی طیب بھائی تھکیا تے نہیں؟ تیرے تمبو والے جلسے تے تو بھی بہت ہی تقریر کرنی ہے۔ ہاں کدوں آ رہا ہے تمبو والا جلسہ؟ ستمبر چ، اجے بڑی دور ہے، انہاں چر نوں پتہ نہیں کنے ٹپ جانے ہیں۔ اللہ پاک خیری سلامتی وقت لے آئے، ٹھیک ہے؟ اللہ خیری وقت لے آوے۔ انہیں بیٹھے جے جیڑے والے کملی والے محبوب دی عزت تے عظمت تے کیا کہنے؟ میرے نبی دی پھوپھی یاد کا کہندیاں نے، آندیاں نے وے بھتیجا میں ختیجہ نوں کمانا تینوں تجارت واسطے مال دے کے بھیجے۔ میرے نبی آندے نے پھوپھی نیکی کر دیویں تے گل چنگی ہے۔ عمر کنی ہے میرے نبی دی؟ 23 یا 24 سال ہونی ہے اس ٹائم، یا 25 سال ہونی ہے۔ تے نبی پاک کہندے نے کہہ دو ساڈے منڈے تے اللہ جاندا پیو کام کرے تے مجھن وٹ دے کے پھر دے، تے میں ایک منڈے نوں کہ کام نہیں کردا، او جنہ چر ابا جیوندا سانوں کی لوڑ ہے تے کرن دے۔ واہ بے ہدایت ہو، جنہیں جیوندیا ماں پیو نوں سکھ نہیں دینا تے مویا انہیں کتھوں سکھ دے؟ مویا نے کڑی دعا منگن جانا قبر؟ قسمیں انج کر دینے آیا جنہ چر ابا جیوندا ہے انہاں چر سانوں کرن دی کی لوڑ؟ دیکھو اے حالات نے لوکاں دے۔ او پترو ایک بابیاں نوں سونے کمبل لیا کے دمو، سونی چار پئی، سونی سوتر دی جناب والا اتے دور وچھاؤ، تے بابیاں نوں سونی چادر لوئی تے سونے جناب جی کپڑے تے تسا پایا ہوئے بابے نے تھلے، تے جناب بابا جدو سڑک تے ترے تے لوکی آکھنے نے کوئی چنگی اولاد جمی جیڑی ماپیاں نوں اچا کرن دئی۔ ہن بیچارے بابے جناب جی ادھر منڈے نوں ویکھن آئے ہوندے نے تے بابا مجھاں نوں پٹھے پا رہا ہوندا ہے۔ وہ آندے نے اڑاؤ جی یا رشتہ ویکھن آئے نے، تے او رشتے دار جڑے ویکھن آندے او بھی انے عقل دے بھی جڑے اپنے پیو نوں بڈھے بارے سکھ نہیں دیندے ساڈی دھی نوں کتھوں سکھ دین گے؟ انہاں دی اکھاں ہی انیاں ہو جاندیاں۔ میں سچی گل کرنا دنائی گل کیتی۔ او جتھے ہوئے ایک کملا اونوں سمجھاوے ویڑا، تے جتھے ہوئے ویڑا کملا اونوں سمجھاوے کیڑا۔ اللہ جاندا ٹبراں دے ٹبر کملے ہوئے پے، سمجھاوے کون کون؟ میری یہ بہنے جدو رشتہ ویکھن جاویں ویکھیا کر ہانڈی کنے پکائی ہے۔ جے کڑی دی ماں ہانڈی پکاوے تے سمجھ جاویں تینوں بھی پکا کے کھوانی پینی ہے، تے جے کڑی ہوئے نا کچن چ تے پھر سمجھ جاویں تینوں بھی پکا کے کھوائے۔ پر ایتھے کڑی نوں ویکھن آن تے کڑی بیوٹی پارلر چ ہوندی، بولو صحیح، ساری عمر میک اپ ہی دا پورا کرتے رہنا ہے۔ میرا ایک بیلی آندا مولوی جی اونی میری تنہا نہیں جنی بیگم دے خرچے نے، تے میں تو اپنے ورگی کو ماتڑ لبدا
تے आपे तेनू खर्चे ना करने पैंदे सगों वो भी रात नू ना जी स्वेटर उंदी कोई तीला जनाब वाला बना के छाबियां बुन लैंदी ते जनाब शहर बेचन जांदा तेनू पैसे लभदे वो भी काम करदी तू भी काम कर मैं तो मौलवी शुक्र करो मैनू रोटी लभदी तुसीं आंदे जे सूत्र कतने ने हाँ तुसीं सूत्र वाले पासे तुरन दा है जे स्वेटर वाले पासे तुरन दा है अल्लाह जांदा पहलियां बीबियां जड़ियां सी ना धीआं नू कोल पा के जुआं कटदियां सी धीआं नू कोल पा के लिखां तिखां जनाब जी तखां वेंदियां पहलियां बीबियां धीआं नू कोल पा के स्वेटर उन्न दी जायज़ नाले उन्ने सुकाउणे हुण मावां कोल पा के फेसबुक चलाउंदियां नाल धीआं चलाउंदियां नाल पुत्तर चलाउंदे ने उन्हां च भावें दुध उबल जावे वो मंजूर है पर खलोई जरा मैं मैसेज पढ़ लवां जरा अल्लाह ए हालात हाँ बोलो इंज हो रहा कि नहीं इंज बोलो तो सही अल्लाह जानदा मैं एक दिन गड्डी खिलारी एक माई दाने भुने पई नाले दाने चेंज करके और तीलां जियां नहीं हुंदियां ओ फेरे ते नाले आके सुनोई जरा मैनूं फोन सुन लैण दे जरा ते मैं कहा मैं किन्नू कहा दाने उत्थे पै रहंदे ते तू फोन सुने ते नाले उंगल ना इंज करे मैं आमा दाने भुन ला कहंदी पुत्र जरा मैनूं जरा गल कर लैंदे किसे नाल मैं वाह बई वाह माइयां दाने भुनन वालियां फेसबुक चलाउंदी वाह भाई वाह अल्लाह अगले दिन मैं एक गली च गया गटर दा ढक्कन खुला ना मैं ब्रेक मारी गड्डी दी विचों आवाज पई आवे मैं उतर के वेख्या भी टायर लंघ जू वो विच बंदा पिया बोले मैं कहा की करना है मैं दसन दिया भी फलाना गटर भी खुल गया भी खुल गया भी खुल गया वो गटर च पै के फोन ते लगा है अल्लाह देखो ना कैसा अल्लाह हिदायत नसीब फरमाए ना पुत्रो इंज करया करो गड्डी चलाउंदियां मोबाइल ना सुनिया करो मोटरसाइकिल चलाउंदियां ते बिल्कुल ना सुनिया करो तुसां कन्नां च टूटियां तुनियां आउंदियां पीछे लोकी हारन मार मार के मर जांदे ने कई गुस्से नाल फिर उत्ते ही नंगा के लंघ जांदे ने फिर बाजियां लगदियां ना इंज करया करो।